کوئی او مثل نہ ڈھولن دی۔ چپ کر مہر علی، ایتھے جا نہیں بولن دی۔ اج انہاں وی باریاں ماریاں نے۔ ہو جد خزان۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں، سجناں ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں دوستو۔ تے اج دا ولاگ دے وچ جناب بہت زیادہ مزہ آن والا ہے۔ تے اج دا ولاگ لگے آں سٹارٹ کرن، ٹھیک ہے دوستو۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نے نا، اوہ جلدی جلدی ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو آئے نا، اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک ہے دوستو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ویڈیو مکمل ویکھیا کرو، ٹھیک ہے سجنو۔ تے اج دے ولاگ دے وچ ایہہ ہے کہ جناب تہانوں اج بہت ہی شاندار تے بڑے اچھے پنجابی ٹیلنٹ دے نال ملان لگے آں جناب۔ ایہہ بیٹھے دے نے ساڈے بھائی ہوری۔ السلام علیکم جی۔ ایہہ نے شانی بھائی تے جناب بڑا اچھا کلام بولدے نے۔ میاں صاحب دا کلام ایہناں اج سنانا ہے، اج اپنی خوبصورت آواز دے نال تہانوں جناب، تے بڑی اچھی آواز ہے ایہناں دی ماشاءاللہ۔ تے جناب تہانوں سناندے نے اج میاں صاحب دا کلام، تے سن کے جناب تے اپنی روح نوں جناب تازہ کر لو۔ تے ہن ایہہ سناندے نے تے ایہناں دی آواز سنو، ٹھیک ہے دوستو۔ تے زیادہ توں زیادہ ایہناں دی آواز نوں اگے پہنچاؤ، شیئر کرو۔ جے تہانوں پسند آئے گی تے کمنٹ وی ضرور کر کے دسنا ہے، ٹھیک ہے تے سجنو۔ تے لو جی شانی بھائی، ساڈے ویوراں نوں اج میاں صاحب دا کلام سناؤ تسیں، بڑا اپنی پوری شاندار آواز دے نال، جیہڑا تہاڈا پورا ٹیلنٹ ہے۔ ٹھیک ہے جی، پڑھو جی، کرو سٹارٹ۔ نال کو سنگی او یارا سنگ نہ کریے، تے کل نوں لاز نہ لائیے۔ ہو کاواں دے بچے او کدے ہنس نہ ہوندے، بھاویں موتیاں چگ چگائیے۔ ہو تمے کدے تربوز نہ ہوندے، بھاویں توڑ مکے لے جائیے۔ ہو کوڑے کھوہ او کدے مٹھے نہ باہو، بھاویں 100 مناں گڑ پائیے۔ ہو۔ الف اللہ چمبے دی بوٹی، میرے من مرشد وچ لائی۔ او نفیس بات دا پانی ملیا، ہر رگ ہر چائی۔ او اندر بوٹی مشک مچایا، جان پھلاں تے آئی۔ ہو شالا جیوے ہو میرا مرشد کامل باہو، جے بوٹی لائی۔ ہو۔ ماشاءاللہ۔ میں پڑھے نیں توں سلطان باہو رحمت اللہ علیہ، اوہناں دے شعر پڑھے نیں۔ میاں صاحب دے شعر وی سنانے نیں سانوں۔ میاں صاحب فرماندے نیں۔ جیہڑے کہندے سی مراں گے نال تیرے، اج اوہناں وی بازیاں ہاریاں نیں۔ جیہڑے ترسدے سی دید نوں، دنے راتیں، اج اوہناں وی واریاں ماریاں نیں۔ ہو جد خزاں باغ گلشن وال کھولے، پنچھی اڈ گئے مار اڈاریاں۔ ہو محمد بوٹیا جھوٹا ای جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں نیں۔ کوئی او مثل نہ ڈھولن دی، چپ کر مہر علی، ایتھے جا نہیں بولن دی۔ سلطان زمانے دا، ربا توں غلام رکھیں حسنین دے نانے دا، کوئی مثل نہ جانی دی۔ رب خود قسم چکے تیری چڑھدی جوانی دی۔ واہ، واہ، واہ۔ زمزم دا پانی اے، جند سوہنے توں وار دئیے، انج وی تے جانی اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ ہور؟ توں علی سے لڑیں گا، تیری عقل کا پھیر ہے، پھیر ہے۔ توں علی سے لڑیں گا، تیری عقل کا پھیر ہے۔ توں شتاں کلوں مرے، یہ علی خدا کا شیر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ جنہاں درد دتا اوہ دین دوا، میں مریض ہوواں طبیب ہووے۔ جند نکلے یار دے قدماں وچ، جدوں حبیب قریب ہووے۔ واہ واہ، ماشاءاللہ جی، سبحان اللہ، کیا بات ہے۔ عشق کردا اے سدا اپنی مرضی دے کم، نہ ہے راہ ویکھدا نہ برا ویکھدا۔ جتھے چاہوے ہر عاشق دا سر جھکا دوے، نہ ہے کعبہ تے نہ کربلا ویکھدا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ لو جی، شانی بھائی نے کلام سنایا تے مزہ بڑا آیا جے، مکس اپ ہی چلن دتا ایہناں نے۔ لیکن ایہہ ہے کہ میاں صاحب دا کلام ایہناں سنایا کوئی نہیں، نیکسٹ ٹائم انشاءاللہ ایہہ تیاری کرن گے، ٹھیک ہے جی؟ تیاری کر کے آنا ہے، نیکسٹ ٹائم میاں صاحب دا کلام سنانا ہے ساڈے ویوراں نوں، دوستاں نوں، سجناں ساتھیاں نوں۔ تے ایہناں دے تسیں نا ویکھیا شعر کنے مزیدار نیں جناب، مکس ہی ایہناں نے بور نہیں ہون دتا تے بڑا مزہ آیا، کلام ایہناں نے سنایا۔ سرکار دی وی شان بیان کر چھڑی ہے، نعت وی پڑھ چھڑی ہے تے جناب سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ اوہناں دا وی کلام پڑھ چھڑیا۔ تے سرکار شیرِ خدا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، اوہناں دی شان چ وی شعر بول چھڑے نیں، ہیں۔ کیا بات اے ایہناں دی۔ ٹھیک اے جی، تے ایہناں the talent تسیں ویکھیا ای اے دوستو۔ کمنٹ کر کے ضرور دسنا اے ایہناں دی تعریف دے وچ کہ کیسے ایہناں نے شعر پڑھے نیں۔ ٹھیک اے جی، ایہناں دی حوصلہ افزائی کرنی اے تے نیکسٹ ٹائم انشاءاللہ فیر ایہناں نال تہاڈی کرواواں گے ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت، فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال، نویں ولاگ دے نال، تے فیر ملاں گے دوستو۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔ سلام کر دیو جی ساڈے ویوراں نوں۔ ہاں، ٹھیک اے جی، بائے بائے۔